علی تیرے نال محبت مومن کرے گا، تیرے نال بغض منافق رکھے گا۔ آ میرے نبی دی زبان تو سن لے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام خیبر دے اندر تشریف لے گئے۔ اللہ دے نبی علیہ السلام جنگ واسطے تیاریاں کر رہے ہیں تے اللہ دے نبی فرماندے نے کل میں ایک ایسے بندے نو چنڈا دیاں گا یحبہ اللہ ورسولہ ویحب اللہ ورسولہ۔ میرے طرف توجہ کرنا، میرے لفظاں تے غور کرنا۔ اللہ دے نبی فرماندے نے کل میں چنڈا ایک ایسے بندے نو دیاں گا، اللہ او دے ہتھی خیبر فتح کروا دے گا۔ او بندہ ایسا ہے اللہ او دے نال محبت کر دے، او اللہ نال محبت کر دے۔ او بندہ ایسا ہے اللہ دے نبی او دے نال محبت کر دے، او اللہ دے نبی نال محبت کر دے۔ اگلا دن ہویا تے میرے نبی دے سارے صحابہ نے انج صفاں بنا لیاں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آپ نے نظریں دوڑائیاں ایتل تو شروع ہو کے ایتھوں تک میرے نبی نے سارے لشکر وچ نظریں دوڑائیاں۔ میرے پیغمبر علیہ السلام تلاش کر رہے نے کسے نو، ہر صحابی دا یہی خواہش ہے کاش اج چنڈا مینوں مل جائے، اے اعزاز مینوں مل جائے، اے رتبہ مینوں مل جائے۔ تے میرے پیغمبر علیہ السلام انج ویندے نے تے میرے نبی نو ایک نئی نظر آیا، آپ فرماندے نے اینا علی، اینا، سارے بولو اینا علی، علی کتھے نے؟ اچھا ہن میں ایک چھوٹی جی گل کر لیں جے تسی غصہ نہ کرو تے، اوے علی کتھے نے؟ کنے پوچھیا ہے؟ میرے نبی نے۔ کنے پوچھیا ہے؟ میرے پیغمبر نے۔ تے جدے سامنے 14 طبق کھلے پے ہون، روشن ہون، ہر شے جڑا جاندا ہوئے انہوں پوچھن دی لوڑ ہے؟ پتہ لگا ہر شے کوئی نہیں جاندا سوائے اللہ تو، اللہ تو علاوہ ہر شے تو واقف کوئی نہیں۔ اینا علی، علی کتھے نے؟ صحابہ نے سونے ہوتے خیمے چ نے۔ اچھا آئے کیوں نہیں؟ اللہ دے نبی انہاں دی اکھ درد کر دیئے، انہاں دی اچھی بولو، سارے بولو، اور میں عقیدہ سمجھانا چاہنا، انہاں دی اکھ درد کر دیئے۔ پھر میں کیوں نہ آکھاں جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا ہوندا، جنوں خود مشکلاں آمن اور نئی مشکل کشا ہوندا، اور جدی اپنی اکھ درد کرے اور مشکل کشا نہیں ہو سکدا، جیڑا آپ بیمار ہو جائے اور حاجت روا نہیں ہو سکدا۔ میرا عقیدہ ہے اس کائنات کے اندر حاجت روا اور مشکل کشا اگر کوئی ساتھ ہے تو کلے عرش والے رب دی ذات ہے۔ تو آڈا بھی عقیدہ ہے کہ نہیں؟ پھر گاج کے بولو حاجت روا مشکل کشا، پچھو تک آواز ہے حاجت روا مشکل کشا، اے خدا حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا میرے پیغمبر نے، بلاؤ علی نو۔ علی آگئے، جی اللہ دے نبی کی حکم ہے؟ فرمایا علی کی گل لے؟ فرمایا سونیا میری اکھ درد کر دیئے، میری بولو اکھ درد کر دیئے۔ میرے نبی نے انگلی دے نال، شہادت دی انگلی نال اپنا لعاب منہ وچوں لے کے حضرت علی دی اکھ دے لگایا۔ او جھوٹے الزام لان والے حدیثاں دے سنا، اسی نبی دا معجزہ مننے ہاں، پر اونج مننے ہاں جویں عرش والے نے آکھے منو۔ میرے نبی نے انگلی شہادت دی دے اتے اپنا لعاب لے کے حضرت علی دی اکھ تے لایا، لعاب میرے نبی نے لایا، شفا عرش والے رب نے عطا فرما دی، اور لعاب میرے نبی دا، پر قدرت کی دی بولو اللہ دی، ہاتھ میرے نبی دا، قدرت اللہ عرش والے دی، اور ہاتھ میرے نبی دا، قدرت عرش والے دی، لعاب میرے نبی دا، قدرت عرش والے دی۔ میرے پیغمبر نے لعاب لایا، حضرت علی دی اکھ ٹھیک ہو گئی۔ حضرت علی فرماندے نے انجویا جی میں کدی میری اکھ درد کر دی ہوئی نہیں سی، آنن فانن میری اکھ ٹھیک ہو گئی۔ میرے نبی نے چنڈا مینوں پھڑا دیتا،
او میں دسنا کی چاہنا میرے نبی نے پہلا کی فرمایا سی میں جھنڈا اونوں دیاں گا جڑا اللہ نال پیار کردا ہوئے گا اللہ او دے نال پیار کردا ہوئے گا جڑا رسول اللہ نال پیار کردا ہوئے گا رسول اللہ او دے نال پیار کردا ہوئے گا تے پھر میرے نبی نے جھنڈا کینوں پھڑایا حضرت علی نو پتہ لگا علی او ذات ہے جس نال عرش والا رب بھی پیار کردا ہے علی ہووے جڑا عرش والے رب نال پیار کردا ہے علی ہووے جس نال اللہ دے نبی پیار کردے نے علی ہووے جڑا اللہ دے نبی نال پیار کردا ہے او جڑا اللہ دے نبی دا پیارا ہے جس نال میرا نبی پیار کردا ہے جس نال عرش والا رب پیار کردا ہے الحمدللہ اہل حدیث بھی او دے نال پیار کردے نے او دے نال محبت کردے نے علی ساڈا اسی علی دے ایویں لوکاں نے مل مارے علی ساڈا آکھو گے جی کیویں علی دی اذان اہل حدیثاں کل اور جا تحقیق کر جیڑی اذان تیرے باڑیاں چندی ہے اے حضرت علی دی نہ کوفے والی مسجد وچ ہوئی ہے نہ مدینے والی مسجد وچ ہوئی ہے علی دی اذان اہل حدیثاں کل علی دی اقامت اہل حدیثاں کل علی دی نماز اہل حدیثاں کل علی دا عقیدہ اہل حدیثاں کل علی دا قرآن اہل حدیثاں کل علی دی سنت اور حدیث والی معاملہ اہل حدیثاں کل علی دا نظریہ اہل حدیثاں کل علی دا جہاد اہل حدیثاں کل علی دے نظریات اہل حدیثاں کل علی دا زکات والا مسئلہ اہل حدیثاں کل علی دے سارے معاملات اہل حدیثاں کل کیونکہ علی یو کردے سن جو مصطفیٰ نے دسے اہل حدیث بھی یو کردے نے جو میرے نبی اور مصطفیٰ نے دسے کون علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا پیارا علی المرتضی اور پھر میں کیوں نہ کہاں ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر عائشہ دا بابا ابو بکر اور جڑا پھر گیا نبی نل گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا اور عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان علی ایک شرم و حیات نسب العین عثمان پیارا ذوالنورین ایک شرم و حیات نسب العین عثمان پیارا ذوالنورین اور بیعت کیتی جس دی سونے علی اور بیعت کیتی جس دی سونے علی صدیق عمر عثمان علی علی بہادر شیر خدا علی بہادر شیر خدا جنہوں لقب بھی ملیا اسد اللہ جنہوں لقب بھی ملیا اسد اللہ علی رب دا ولی نال شیر جلی علی رب دا ولی نال شیر جلی صدیق عمر عثمان علی اے چارے میرے نبی دے بیلی اے چارے او تسی چمن مان دے ہو جیڑا مان دے رات کھڑا کرے ہمیشہ اے چارے میرے نبی دے بیلی پھول گلاب تے وانگ چمبیلی اور جیڑا من دا نہیں اینا چارانو شالا پیٹ دا روے او گلی گلی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی انما یرید اللہ لیذہب عنکم
الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ جو سنیا جو سنایا ہے میرے سمیت اللہ سارے انہوں عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ السلام علیکم ورحمۃ اللہ۔